بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا سارے ویر خیریت نال ہون گے۔ اللہ تعالیٰ تہانوں تندرستی دیوے۔ تے اج دا ولاگ شروع کرنے آں۔ تے ویرو، میں لے لئیاں بکریاں، ٹھیک اے، کوئی چار پنج بکریاں لے لئیاں میں۔ تے تینوں پتہ وے بکریاں جدوں لے کے تے فیر پٹھے وی تے مینوں ای پانے پینے سی۔ تے میں اج آیا جی ایتھے نرمے دے وچ، ذرا ویکھنے آں کوئی پٹھے پُٹھے ہون، کیونکہ بیجے تے ہے نئیں۔ چلو نرمے دے وچ پٹ پُٹ کے تے بکریاں نوں تاں پاؤنے آں نا۔ اوہ اللہ خیر کرے، تہانوں بکریاں وکھانا واں جیہڑیاں لیاندیاں نیں، تے نالے چیک کر کے مینوں دسنا وی اے بکریاں چنگیاں نیں کہ نئیں چنگیاں، ٹھیک اے۔ تے ہور ویسے اج تھوڑا جیہا ساڈے لائٹ دا وی مسئلہ سی۔ آہ ویکھ لو، میں قمیض جیہی وی لاہی ہوئی اے، تے برا محسوس نہ کریو، قمیض لاہی ہوئی سی تے میں نالے چلو میں پٹھے لے آواں گے ایسے طرح ای، کیونکہ گرمی اے، نرمے دے وچ وی گرمی ہوندی اے۔ تے باقی آؤ تہانوں بکریاں وکھانے آں۔ نا ہن ایہہ بکریاں توں مہنگیاں لے آیا، تینوں میں آکھیا سی مہنگیاں لے کے آ بئی۔ او بھائی، اینے کو دیاں ملنیاں، ہور ایہہ پیسے کنے کو دتے سی توں بھائی؟ بھائی، 30,000 پورا سی تے ایہدے چ چار بکریاں توں لے کے آیا۔ بھائی، 30 چ چار لے آیا میں۔ ہاں جی، تے آہ بکریاں دا ویکھ لا، ہن ایہہ تاں میں دسیا اوہناں نوں بئی مینوں دسنا بئی ایہہ چنگیاں کہ مندیاں۔ اچھا۔ ایہہ ہن بچے نئیں ہیگے پیسے ایہدے چ؟ بھائی، ایہدے چ کوئی 1 روپیہ نئیں بچیا۔ تے کرایہ میں پلیوں بھر کے آیا۔ اچھا۔ اوہ کرایہ مہربانی کر کے تسی دے دیو، تے مہربانی تہاڈی، نہ دیو تے میں، ٹھیک اے۔ نئیں، ہجے کرایہ وی میں دینا وا؟ ہور بھائی، ایہہ تاں نئیں نا ہن تسی ایتھے گھر بیٹھے رہو تے میں نا، توں منڈی دی پرچی لے کے آیا ہوویں گا۔ خجل ہوندا رہواں، ایہہ تے گل کوئی نئیں۔ نئیں، منڈی دی پرچی وی دکھاؤنی آ تے سارا خرچہ مینوں دکھاؤنا وا۔ ہاں، ٹھیک ہو گیا۔ منڈی دی پرچی مینوں نئیں دتی اوہناں نے بھائی، آپاں تے فیر کاہدا میں تینوں پیسے دے دیواں بھائی؟ بھائی، ایہہ تاں دینے پینے آ میرا ویر۔ نہ، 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 ایداں نئیں کرنی۔ ہاں۔ اوہ بھائی، اک تاں بکری مینوں مودھی ماٹھی لگن ڈئی وچ۔ اچھا۔ ہاں جی۔ اوہ تاں بھائی، میں ککڑیاں تے نئیں لے کے آیا، مٹھی لگن ڈئی اے، بکریاں نیں بھائی۔ مینوں تاں ککڑیاں ای لگن ڈئیاں حساب نال۔ ایہہ نہ ہووے اک بکری جیہڑی سویرے، ہیں، اوہ نین لے جاوے۔ ہاں جی۔ آہو۔ اوہ تاں فیر اوہنے لینی لینی اے نین نے تاں۔ اوہنے کاہدی لینی ہن؟ اوہنے بھائی لینی اے نین نے۔ لے، توں پہلاں ای سائیاں لائی پھرنا اوہناں نال۔ کہیا سی میں کہ توں لے جائیں، ایہدا جا لے جائیں اک۔ چلو فیر دے لے، ساریاں دے لے، فیر مینوں پیسے دے دئیں۔ چل۔ آہو۔ او بھائی، ایہہ فیر ایہہ تاں نئیں گوانڈ متھا اپنا، ایہہ تاں نئیں وی ہن آپاں ہاں، اوہناں نے مندا ای۔ ایہہ ہن بکریاں واسطے سب صفائی ہون ڈئی؟ ہاں، بکریاں واسطے کرن ڈئے۔ اچھا، اچھا، بکریاں دا آہ جی ایہہ کھڈا بنایا اسی بکریاں دا۔ چلو، لگ جاندا پتہ وی ایہناں دا کی حساب کتاب لگدا وا۔ محنت کری دی اے، تسی فیر وی راضی، ایہہ بھائی راضی ہونا ای نئیں۔ چلو، لگ جوگا پتہ، دس دین گے کنے کنے دی بکری آ۔ بس ٹھیک آ، پتہ کر لیندے آں نا آپاں۔ ٹھیک آ۔ فیر تینوں دساں گے آپاں۔ ٹھیک آ۔ ہاں جی، آہ دیکھ لئیاں بکریاں تے بھائیاں نوں میں کہہ کے گیا سی بئی پیسے وی دے کے گیا سی بئی توں چنگی بکریاں جیہڑیاں توں دیکھ لینا وا، چنگیاں چنگیاں بکریاں جیہڑیاں دیکھ کے لے آئیں۔ تے ہن مینوں نئیں پتہ بئی ایہہ مہنگیاں کہ سستیاں وا، لیکن تسی مینوں دسنا وا ایہہ تہانوں کیسیاں لگیاں نیں بکریاں، ٹھیک اے؟ فیر کراں گے بھائیے نال گل، کیونکہ میں پیسے وی دے کے اتوں ہن مینوں خرچہ وی پاؤن ڈیا وا۔ تے اپنیاں دعاواں چ یاد رکھیو تے اپنا خیال رکھیو۔ کل تک اجازت دیو، اللہ حافظ۔